بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ انتہائی میرے واجب الاحترام دوستو بھیراو اور بزرگو اور میری ماما تے بہنا، آج میں تو کچھ سے نام کے سورت اخلاص تو سب پڑھ سو کتنا جر مل سی اور کتنیاں نیکیاں مل سن کہ اس سورت اخلاص پڑھنا تو کچھ جنت الفردوس عطا تھی سی۔ انتہائی میرے واجب الاحترام بھیراو آمنہ دلال صاحب لولاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ ایک دفعہ سورت اخلاص پڑھ دے، ایک دفعہ پڑھ دے، اللہ پاک دے نامہ اعمال دے اندر تہائی قرآن پاک دا ثواب عطا فرما دینے۔ اور جیڑا دو دفعہ پڑھ دے دو تہائی، اور جیڑا ترائے دفعہ پڑھ دے کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان دے نامہ اعمال دے اندر پورا قرآن پاک دا ثواب لکھ دیا جاتا ہے۔ انتہائی میرے واجب الاحترام دوستو بھیراو حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ روایت کرنے کہ کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جیڑا بندہ ایک دفعہ سورت اخلاص پڑھ سی ایک تہائی قرآن پاک دا ثواب، یعنی آپ اسرے کی دے اندر تو کو میں دیساں ایک دفعہ سورت اخلاص پڑھ سو 10 سپاراں دا ثواب مل سی، 2 دفعہ پڑھ سو 20 سپاراں دا ثواب مل سی، اور 3 دفعہ پڑھ سو پورے قرآن پاک دا ثواب عطا تھی سی۔ انتہائی میرے واجب الاحترام دوستو ای تو ایک منٹ دے اندر زیادہ نہ 9 دفعہ دا آرام نال سورت اخلاص پڑھ سکدے وے، 3 دفعہ پڑھ سو ایک قرآن پاک دا ثواب، 6 دفعہ پڑھ سو 2 قرآن پاک دا ثواب، 9 دفعہ سورت اخلاص پڑھ سو 3 قرآن پاک دا ثواب، اور اگر تو 12 دفعہ پڑھ گھن سو تے 4 قرآن پاک دا ثواب مل ویسی۔ کتنا ٹائم لگ سی؟ 1.5 منٹ لگ سی، چلو 2 منٹ لگ ویسن، او یارو 3 گھنٹے ٹی وی دی سکرین تے تب برباد تھی وینن، ایک فلم تے 2.5 گھنٹے لا باندے وے، اور اتنے ڈرامہ دے وچ ایک گھنٹہ میری ماما بہنا استعمال کر بینین ضائع کر بینین، لیکن ایڈے اللہ دا قرآن 2 منٹ پڑھ سو تے 4 کرنا ختمہ دا ثواب تھی ویسی۔ اتنا نفع ہے او یارو اس ثواب کون عطا کرے سی؟ تیرا زمیندار نہیں دے سکدا، او تیرا علاقے دا ممبر نہیں دے سکدا، تیرا پاکستان دا صدر نہیں دے سکدا۔ او دوستو ایندہ تا مالک ہو ہے اس ثواب دیمن والا ہو ہے جنہیں خزانہ دے اندر کمی نہیں آندی۔ او میرے بھیراوا یارا دیکھ تا صحیح اتنے کروڑوں دے موتی میں تیلے واسطے لیتی آنا، او یارا عمل تا کر، او لوگ دنیا دے اندر آنین کمانین پیسہ کمانین، پیسہ کماندے زندگی ختم ہو ویندی ہے، لیکن پیسہ اتھائی رہ ویندہ ہے، دولت اتھائی رہ ویندی ہے، مکان اتھائی رہ ویندہ ہے، کوئی چیز نار نہیں ویندی۔ او میرے بھیرا میرے دوستان نیگرا میں تنو دساں پیسہ تا نال کہنا ویسی، اولاد نال کہنا ویسی، رشتہ دار نال کہنا ویسی، کوئی چیز نال نہ ویسی۔ ہی سورت اخلاص کو روزانہ 12 دفعہ پڑھ گدا کر، ایندہ جڑا ثواب کٹھا تھی سی، اور جتنے قرآن پاک دا ثواب کمے سے یو قبر دے اندر تیرے نال ویسی۔
قبر تک نہیں اور میدان حشر دے اندر بھی نال ہو سی حساب و کتاب دے اندر بھی نال ہو سی اور جنت دے اندر بھی تیرے نال ہو سی اور تے کو کسی چیز دی پریشانی نہ ہون دے سی آول میں تک دساں کہ تو نیکیاں کتنیاں کمانے اگر ہی حساب نال روزانہ تو 12 دفعہ سورۃ اخلاص پڑھیں 1 مہینے تک پڑھدا رہیں 1 مہینہ بھی ختم تھی سی لوگ 10,000 تنخواہ لینے کوئی 15,000 تنخواہ لیندے کوئی 50,000 مہینے دی تنخواہ لیندے یارا 2 منٹ روزانہ دے اللہ پاک دے اس کلام کو پڑھتے او جی میں تیرا مہینہ ختم تھی سی تیرے 100 بھی قرآن پاک دا ثواب تیرے نام اعمال دے اندر لکھ دیتا ویسی والجوستا اگاں چل دے ہیں اور میرے بھیراوا توجہ کر والایویں مہینہ گزر ویسی 2 مہینے گزر ویسے ترائے پورا سال تو روزانہ دے حساب نال 12 دفعہ سورۃ اخلاص پڑھ اور پورا سال پڑھ دارا دو اور سال دا اختتام تھی سی اللہ دے بندیا پورے سال دے اندر 1440 تیرے قرآن پاک دے ختم بھی ہوئے سن اللہ تیری رحمت تیری مخلوق اللہ دیکھ تصحیح میرے مولا تے کتنے کمال عالی فضیلتاں والے ساکو اتنے اچھے اور زندگی آخرت بناون والے اے اللہ سارے واسطے آسانیاں پیدا کیتی ہیں نکی جئی سورت پڑھن نال 10 سپاراں دا ثواب اور میرے بھیراو جڑے پڑھے لکھے نہیں ہیں اور قرآن پاک حفظ نہیں آندا پریشان نہ ہو اجر دیمن والا اللہ پاکے تو صحیح سورۃ اخلاص کو پڑھ گدا کرو تو کو ختمہ دے برابر ثواب ملدا راسی لوگو اساں تاں دنیا دے حکمرانہ تے شک تک کر سکنے یار سکو اتنا پیسہ کٹھا کروں انہاں کو قرض دیوں انہاں کو جمع کروں سکو کٹھا کی میرے سے لیکن اللہ پاک تا ایہو سمئے اور جتنے نہ پڑھا نام اعمال دے اندر نیکیاں کماندہ رہو اللہ پاک والوی خوش تھی سی میرا بندہ میرے نال بڑا پیار کرندے میرا نا ہر ویلے لیندے میری تعریف کرندے اور جتنے زیادہ نیکیاں کما سن میرا اللہ اتنا زیادہ خوش ہوندے یار ول چل دیں اگاں 1 سال تک پڑھدارا سے 1440 قرآن پاک دا ثواب مل سی کتنا 1440 قرآن پاک دا ثواب مل سی اور یار ول پڑھدا رہو زندگی دے اندر اگر مر گیا تا تیری آخرت بن ویسی اگر زندہ رہا اور 25 سال تک پڑھدا رہو اور 25 سال تیری زندگی دے ختم ہو سن او دوستا انہیں 25 سال تیرے ختم تھی سن انہیں 36,000 قرآن پاک دا ثواب تیری نام اعمال دے اندر لکھا ویسی 3,600 اور یارہ 100 سال دے اندر تا لوگ 1 سپارہ نہیں پڑھ سندے انہاں کو توفیق نہیں ہوندی اور تا کو 25 سال دے وچ اللہ پاک 36,000 100 نہیں 36,000 تک قرآن پاک دا ثواب مل سی وال میں تنو دساں نیکیاں کتنیاں کما سے اللہ دی قسم قرآن پاک دے حروف 3,33,671 حروف کتنے حروف او میرے بیران او میری بھینا سکو ہر چیز دا یاد ہوندے ڈرامہ دے ایکٹران دا نا عورتاں دے نا کرکٹ دے کھلاڑیاں دے نا اساں ایک کیوں بھول گئے جڑا رحمت للعالمین تے قرآن پاک نازل ہوئے ان دی معلومات کیوں کوئی نہیں
آ میرے بھیرا میں تو کو دسی ونیا قرآن پاک دے کل حروف 3,33,671 حروف اور ہر حرف دے بدلے 10 نیکیاں دا وعدہ ہے اور تساں جتنا پڑھ سو ہر حرف دے بدلے تو کو 10 نیکیاں مل سن اور میرے بھیرا میں تو کو دسی ونیا ایک عید دے بدلے 10 نیکیاں نا یعنی الف یعنی اے ترائے حرفن الف دیا 10 نیکیاں لگ لام دیا 10 نیکیاں لگ میم دیا 10 نیکیاں لگ یعنی اے ترائے حروف تھی گئے 3 نیکیاں مل گئیاں قرآن پاک دے کل حروف 3,33,671 اور جے والے 25 سال تک سورت اخلاص پڑھ داری ہیں 36,000 قرآن پاک تو ختم کر چکے ہیں اندہ اجر حاصل کر چکے ہیں ہونینا 36,000 کو نیکیاں دے اندر اساں کنورٹ کرے نے ایک حرف دے بدلے 10 نیکیاں مل دین او میرے بھیراوا اور سورت اخلاص 25 سال تک پڑھ دے رمن تو بعد 36,000 تینو ختم ملے قرآن پاک دا ثواب ملے تو این نیکیاں تے کو مل سن 1 خرب 20 ارب 12 کروڑ تے 15 لاکھ تے 16,000 نیکیاں تے کو مل سن سبحان اللہ او میرے بھیراوا اتنیاں نیکیاں اتنیاں اے اے یارو پڑھو نیکیاں کماؤ اللہ پاک خوش تھی وجہ سب کو کوئی اور چیز نہیں چاہیے نیکیاں کماؤ کتنی نیکیاں مل سے سورت اخلاص پڑھن نال 25 سال تک پڑھ دے رہو زیادہ نہ پڑھو 5 منٹ نہ دو 3 منٹ نہ دو 12 دفعہ پڑھو ان دے اندر 1.5 منٹ لگ سی یا 2 منٹ لگ سی لگاتار پڑھ دے رہو جیڑی جہاد نہ گھتی گیا ہوں جہاد پہی دے دیا بھی پڑھ دے 12 صفحہ سورت اخلاص 25 سال تک پڑھ دے رہو 25 سال ختم تھی سے 36,000 قرآن پاک دا ثواب تیرے نامہ اعمال دے اندر لکھ دیتا ویسی اور 36,000 قرآن پاک دا نیکیاں 1 خرب 20 ارب 12 کروڑ 15 لاکھ 16,000 نیکیاں تے تو مل سی او میرے بھیراوا کوئی تک نہیں دسیندہ میں تک دسینا ایک کون دے سی اللہ پاک دے سی کتنی نیکیاں تیرے نامہ اعمال دے اندر میرے بھیراوا میری بھینا تو بھی پڑھا کر او بڑھڑے چاچیا تو بھی پڑھا کر اے سورت اخلاص کتنی ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اور جلدی جلدی پڑھ سے 2 منٹ لگوے سے اللہ دی قسم 2 منٹ لاون تو بعد اور تک نیکیاں کتنیاں مل سن 1 خرب 20 ارب اور 12 کروڑ 15 لاکھ 16,000 تک نیکیاں ہی مل سن اور میرے بھیراوا وال توجہ کر آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان ہون سن لے کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ روزانہ 50 دفعہ سورت اخلاص پڑھ دے قل هو اللہ احد اللہ صمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد جڑا 50 دفعہ سورت اخلاص پڑھ دے کل قیامت دا دن ہو سی اور یہ لوگ قبراں دے وچ اٹھیندے پے ہو سن پریشان ہو سن اور نیکیاں والے خوش ہو سن اور لوگ جڑے برائیاں والے پریشان ہو سن اے سورت اخلاص پڑھن والا یہ والے قبر دے وچ اٹھی ون پوسی آواز آسی او سورت اخلاص پڑھن والے وہ اللہ دی تعریف کرن والے اور دنیا دے اندر اللہ کو یاد کرن والے اور دنیا دے اندر سورت اخلاص پڑھن والے اٹھ کھڑا ہو ون قبر دے وچوں اور تیرے واسطے دروازے جنت دے سارے کھلن تو سیدھا جنت دے اندر داخل ہو ون
او یارو سورت اخلاص دیاں بڑیاں برکتیں بڑیاں رحمتیں بڑیاں فضیلتیں یار پڑھا کرو اپنے بالا بچنا کو یاد کرایا کرو اپنی ماما بہنا کو یاد کرایا کرو اور جنہاں کو نہیں آندی انہاں کو یاد کرایا کرو اور جنہاں کو پتہ نہیں اس دی فضیلت انہاں کو ڈسا کرو یار سورت اخلاص یار میں وقت کو ڈسی ونیا اور اگر کسے دا ابا کسے دی اماں فوت تھی گئی ہے او آدھے میں ابے کو کچھ دیمنا چاہنا اماں کو کچھ پوچھامنا چاہنا او ہے نا پیسے کٹھے کرتے قبر دے اندر سٹ دے پہنچ ویسے نا او اپنا مکان بیچ دے انہاں کو دے دے نا اللہ دی قسم ہے میرے دوستا میری ماں تے بھینوں اگر انہاں کو کچھ دیمنا چاہندے انہاں کو کچھ فائدہ دیمنا چاہندے زیادہ نا بھی صحیح ایک دفعہ پڑھ گئے بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد ایک دفعہ سورت اخلاص پڑھ دے اپنے مرن والے ابے تے یا اماں تے ایصال ثواب دی نیت کرتے پہنچا دے اللہ دی قسم جڑے ہے نا اللہ پاک ایندے ایصال ثواب اس مرن والے کو پوچھے سن او مرن والا اتنا خوش تھی ویسی اتنا خوش تھی ویسی او اکھسی اگر میں کو دنیا مل ونجی ہاں دنیا دا سونا جواہرات مل ونجی نا اتنی میں کو خوشی کوئی نہیں جتنی میرے کسی جانا نالے نے سورت اخلاص پڑھتے بھیجئے میں کو خوشی ہوئی ہے او میرے واجب الاحترام سورت اخلاص پڑھا کرو یاد کرو یار آسان سورتیں نہیں آندی ولوی یاد کرو دوستاں کو ڈسو یہ تکو پڑھ دے راسن تو اکو اجر مل داراسی اللہ صحیح کلو دعا کریں دے سی اللہ سکو انہا گالی تے عمل کرن دی توفیق عطا فرما اللہ سکو سورت اخلاص زیادہ تو زیادہ پڑھن دی توفیق عطا فرما او 25 سال تک اللہ سکو لگاتار اگر زندگی بخیر ہے زندگی باقی ہے اللہ 25 سال تک اس وظیفے کو سڑے واسطے مقرر فرما وما علینا الا البلاغ المبین